نبی دی کیا پیاری حدیث میں کو یاد آ گئی جے کو امام غزالی نے اپنے احیاء العلوم دے وچ نقل کی دے، فرمایا بندہ وی، سبحان اللہ، فرمایا بندہ وی کتنا ہی بہترین انسان ہے کہ ایک نعمت ملے تا اللہ دا شکر کریں دے، اگر مصیبت پہنچے تا اللہ دا رجوع کریں دے۔ مسئلہ سمجھے؟ مصیبت آونے تا وقت بھی اللہ دا رجوع کریں دے کہ مصیبت میرا رب ٹال دے سی، نتی جو ہوئے وقت ٹلے سی بھی اوہ تکلیف آونے اوہ ٹلے سی، تے وال اگر نعمت مل ونجے اتنا دا نہیں لوگوں کو نہیں اندھے تے آکڑ ونہی نہیں کرے دا، رب دا شکر کریں دے کہ یا اللہ فلانی چھائے تو میں کو دے دیتی۔ کوئی نعمت مل ونجے تے اندھے تے اتراونا نہیں چاہیے، تکبر نہیں کرنا چاہیے۔ نون والقلم وما یسدرون، اے سورت قلم سورت نہ ہے،